الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا اللہم صلی علی سیدنا و مولانا وبارک وسلم وصل علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان حمد و ثنا کی بریائی یکتائی بڑائی تنہائی شہنشائی ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی دے واسطے جو کہ ساڑھے سبنا دے خالق بھی نے مالک بھی نے رازق بھی نے علا کل شیء قدیر یفعل ما یشاء علیم حکیم بڑے ہی بریک بین اللطیف نے درود و سلام امام محسن امام الانبیاء انجم طٰہٰ حبیب کبریاء احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے واسطے جنہوں اللہ تعالیٰ نے ساڑھے واسطے بہترین رہبر رہنما بنا کے اس دنیا کائنات دی اندر مبعوث فرمایا حضرات و حاضرین بڑی کثیر تعداد دے نال بزرگ نوجوان بچے خواتین ماشاءاللہ تاک رات دے اندر رمضان المبارک دیاں ابہاراں اللہ دیاں رحمتاں اور برکتاں دے طلبگار بیٹھے ہو رب دے درد فقیر بیٹھے ہو بندے حقیر بیٹھے ہو میری گناہگار دی دعائے ساری کائنات دے سچے اسائیاں جنہیں لوگ تیرے گھر وچ آئے بیٹھے نے اے اللہ تیری بخشش و رحمت دے طلبگار نے ان ساریاں تے اپنی رحمت فرما یا الہ العالمین انہ دی بخشش بھی فرما مغفرت بھی فرما محبت بھی فرما شفقت بھی فرما میرے تو قبل ماشاءاللہ علماء کرام دے بیانات ہو چکے نے اس مسجد دے خطیب حضرت قاری محمد بلال حنیف صاحب ماشاءاللہ بڑے خوبصورت بڑے پیارے اور بڑے سونے انداز دے نال ماشاءاللہ پھولاں دیاں پتیاں بکھیر رہے سن اللہ تعالیٰ اس نوجوان دی عمر اندر برکت فرمائے حضرات و حاضرین انتہائی مختصر وقت دے اندر بہت ساریاں قیمتی باتاں کہ جو تسی محسوس کرو گے کہ واقعہ طور تے انہ باتاں دا سانو پتہ ہونا چاہیے دا سی انشاءاللہ تاڑے سامنے پیش کرنیاں نے اللہ سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے قرآن جڑا ہے یہ اللہ دا کلام ہے اور اس بات کے اوپر بہت ایک لمبی بحث ہے کچھ لوگوں نے کہا کہ قرآن مخلوق ہے لیکن اللہ تعالیٰ نے اس قرآن نو باقاعدہ کلام کیتا ہے اے اللہ دی کلام ہے
قرآن پاک دے اندر بے شمار جگہ تے دلائل موجود نے، میں اس بات دی طرف نہیں جاواں گا۔ ایک حدیث نبی رحمت صلی اللہ علیہ وسلم دی پیش کراں گا۔ اللہ دے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اللہ نے حالے زمین بھی نہیں بنائی سی، آسمان بھی نہیں بنائے سن۔ زمین بنان تو آسمان بنان تو 2000 سال پہلے اللہ تعالیٰ نے فرشتیاں نو جمع فرمایا، ایک فرشتیاں دی مجلس بلائی۔ اس مجلس کے اندر اللہ تعالیٰ نے اس کلام حمید دی خود تلاوت فرمائی اور فرشتیاں نے سماعت فرمائی۔ جدوں انہوں نے یہ تلاوت سنی، فرشتے پکار اٹھے، یا خدا بندے باری تعالیٰ، یہ جو کلام تو سانو سنائے ہے، سانو بڑا سکون پہنچے ہے، بڑی راحت ملی ہے، یہ سانو ہی عطا کر دیتا جائے تاکہ اسی دے ذریعے سکون محسوس کریے۔ اللہ رب ذوالجلال نے فرمایا، او میرے فرشتیوں، میں ایک مخلوق پیدا کرانگا جنہوں انسان کیا جائے۔ انسانہ دی اندروں کچھ میرے منتخب برگزیدہ لوگ ہونگے، او پیغمبر ہونگے، میرے قاصد، میرے نمائندے ہونگے۔ انہاں چوں ایک میرا پیارا آخری نبی ہوئے گا، او دی پیاری امت ہوئے گی، ایک کلام میں اس امت نو عطا کرنا ہے۔ اسی لوگ جنہوں قرآن ملے ہیں، کتنے خوش نصیب ہیں۔ اس قرآن نو مجلد نہ سمجھے آجے، اس قرآن نو ایویں اوراق نہ سمجھے آجے۔ اللہ تعالیٰ نے کڈی شاندار، کڈی سونی ترتیب نالے نو نازل کیتا ہے۔ ویکھو اللہ رب ذوالجلال نے اس قرآن دیاں 114 سورتاں بنائیاں، 540 رکوع بنائے نے، 30 پارے بنائے نے، 6236 آیتاں بنائیاں نے، 77,439 کلمات بنائے نے، 3,40,740 ایدے حروف بنائے نے۔ ویسے ایدی تکمیل 23 سال دے اندر مکمل یعنی یہ قرآن نازل ہوئے ہے۔ اللہ رب ذوالجلال نے ایک رات دے اندروں ہی لوح محفوظ تو بیت العزت آسمان دنیا تے نازل کر دیتا سی کہ افضل ذات نے افضل فرشتے دے ذریعے افضل ذات تے افضل رات دے اندر افضل مہینے دے اندر افضل کتاب نو نازل کیتا۔ اور جدوں نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے کول ایدی وحی دا آغاز ہویا ہے، ادوں بھی 21 رمضان دا دن سی اور مئی دا مہینہ سی، 610 عیسوی دے اندر اللہ نے اس قرآن حکیم دے نزول دا آغاز کیتا ہے۔ ویسے لفظ قرآن غور کرے آجے، میرے والویکھے آجے، باتاں یاد رکھنیاں نے انشاءاللہ، بڑیاں قیمتی گلاں نے۔ ویسے لفظ قرآن مشہور ہو گیا ہے، 155 نام نے قرآن دے، جڑے کہ حضرت علامہ سیوطی رحمہ اللہ نے لکھے نے اور حافظ ابن کثیر رحمہ اللہ نے بھی ذکر کیتے نے، اور یہ تمام نام قرآن دے اندر ہی موجود نے۔ اس کلام دا ایک نام القرآن ہے، ایک نام الفرقان ہے، ایک نام الکتاب ہے، ایک نام الشفاء ہے، ایک نام الحکیم ہے، ایک نام الحق ہے، ایک نام الذکر ہے، ایک نام الفرقان ہے۔ بے شمار یعنی 155 نام قرآن پاک دے ذکر کیتے۔ حضرات و حاضرین، ایک قرآن اللہ تعالیٰ دی خاص رحمت دے ساڑے اوپر مومنہ مسلمانہ واسطے اللہ نے کتاب ہدایت بنا کے ساڑھے واسطے نازل فرمایا ہے۔ بھائی ادنان کہہ رہے سن کہ قرآن دے متعلق کوئی چند باتاں دسو، اس واسطے قرآن حکیم کیے کیوں نازل ہویا ہے، اتنی اہمیت و فضیلت کیے، غور نال سنیا جے، توجہ نال سنیا جے۔ شاید او باتاں جڑیاں تساں قرآن دے متعلق پہلے مشہور سن رکھیاں نے، علم دی گہرائی دی اندروں غوطہ سن ہو کے او چند ہیرے موتی ایسے تاڑے سامنے پیش کرانگا جڑے کہ تسی بہت کم سنے ہونگے۔ قرآن پاک دی حفاظت اللہ رب ذوالجلال نے اپنے ذمہ لئیے۔ حضرات ایک کتاب اللہ وحدہ لا شریک دے نبی نو تحفہ ملیے، اس امت دا نصاب ملیے، اس امت دی بہترین گائیڈ ملیے۔ جس بندے کو قرآن آ گیا انہوں مل گیا، پتہ چل گیا اے اللہ دی سچی کتاب ہے،
اللہ دی سچی کتاب نو پا لین تو بعد بھی او بندہ اس کتاب تو دور ہے، او دی بدبختی اور بد نصیبی تو سوا اور کچھ نہیں ہو سکتا۔ آؤ ویسے تے حضرت شیخ البانی رحمہ اللہ نے سلسلہ الصحیحہ دے اندر سیدی سندہ جڑا مجموع ہے ایک روایت ذکر کیتی ہے کہ اس تو پہلے جنیاں بھی کتاباں نازل ہوئیاں نے، ساریاں کتاباں رمضان دے مہینے وچ نازل ہوئیاں نے، تورات بھی، انجیل بھی، زبور بھی، دیگر صحائف بھی رمضان دے مہینے وچ نازل ہوئے، اور قرآن بھی اللہ نے ماہ رمضان المبارک دی اندر ایدہ نزول فرمایا ہے، اور اس بات دا اعلان فرمایا ہے کہ لوگوں یہ جڑا رمضان ہے یہ نزول قرآن ہے، یعنی نزول قرآن دا مہینہ ہے۔ آؤ قرآن سنو اور ترجمہ سنو، انشاءاللہ بات بڑی سمجھ آئے گی۔ ساری کائنات دے خالق و مالک اپنی مقدس کتاب قرآن حکیم اندر اعلان فرما رہے نے۔ اللہ فرما دے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ عدنان بھائی کہندے نے اے جڑے لوگ بیٹھے نا تھاڑے سامنے ایک قرآن دے دیوانے بیٹھے، کیوں نہیں کیا تو سنے ایک قرآن دے دیوانے بیٹھے نے، دیوانے بن کے دکھانا در ایک باری پیار میں پھر کہہ دے سبحان اللہ۔ بڑی محبت اور بڑا ذوق ہے، تسی رات وقف کیتی ہے قرآن واسطے اور اللہ دے نبی دے فرمان واسطے اور رحمت و بخشش دی طلب واسطے۔ یا اللہ اے تیرے بندے جو جو مانگ دے نے عطا فرما دے، اچھی کہہ دے آمین۔ اللہ فرما دے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن هدی للناس وبینات من الہدی والفرقان۔ اللہ رب ذوالجلال نے فرمایا اے رمضان او مہینہ جتے اندر اساں قرآن نازل فرمایا اے قرآن لوگاں واسطے کتاب ہدایت بن کے آئیے، حق اور باطل دے درمیان فرق کرن والے واضح دلائل لے کے اے کتاب آئیے۔ مسلمانوں غور کریا جے، توجہ فرمایا جے، قرآن اور رمضان نبی محمد علیہ السلام آپس اندر بڑا مضبوط تے گہرا تعلق ہے۔ ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جگہ جدوں رمضان دا مہینہ آ جاندا حضرت جبریل نوریاں دے سردار ساڈی سرکار دے کول آندے، جبریل نبی پاک نو قرآن سنا دے، نبی پاک جبریل نو قرآن سنا دے۔ او کیسا سما ہوئے گا، او فیصلہ بادیو کہ فرشتیاں دے سردار تلاوت فرما رہے نے تے بشراں دے سردار سماعت فرما رہے نے، نبیاں دے سردار تلاوت فرما رہے نے تے نوریاں دے سردار سماعت فرما رہے نے۔ میں قربان جاواں ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جہاں تم صدقے تے باری جاون۔ مسلمانوں غور کرے آجے میرے سونے نبی پاک علیہ السلام جنہ تے اللہ نے قرآن نازل کیتا ہے، جس قرآن دے بارے فرمایا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ اللہ فرما دینے اس ذکر نو اسیں نازل فرمایا ہے، ایدی حفاظت بھی اسی کرن والے ہیں۔ او یاد رکھے آجے شروع دن تو قرآن نو مٹان والے دشمن میدان اندر آئے، آج بھی
بھی کوئی قرآن چلا رہا ہے، کوئی ایتیاں گستاخیاں کر رہا ہے، وہ وقت دور نہیں اس قرآن نو مٹان والے مٹ جان گے، اینو مکان والے مک جان گے، رب دی کتاب دنیا تے غالب آ جائے گی۔ توجہ فرمایا جے مسلمان، او ساری کائنات دے امام پیغمبر جنہ دے قلب اطہر تے قرآن نازل ہوئے، تاڑے سوک نو ذرا بتا دیا، اس نبی تے قرآن نازل ہوئے جس نبی دے بارے کسے نے آکھیا رتبہ بلند ویکھو، رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا، رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا، رب نے بنایا نہ کوئی، رب نے بنایا نہ کوئی سانی او دے نال دا، رب نے بنایا نہ کوئی سانی او دے نال دا، صورت بھی سونی ہے سونے مجبین دی، صورت بھی سونی ہے سونے مجبین دی، عرش بنی سیرگاہ، عرش بنی سیرگاہ فرش دے مکین دی، عرش بنی سیرگاہ فرش دے مکین دی، حسن و جمال نہ کوئی، حسن و جمال نہ کوئی، حسن و جمال نہ کوئی اس دی مثال دا، رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا، رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا، جنہیں جنہیں قرآن پڑھیا ہے، جنہیں جنہیں میرے حضور نال قرآن پڑھ کے ربط قائم کیتا ہے، رشتہ قائم کیتا ہے، او دا مقام کی ہوئے، او مسلمانوں انہاں جانا تے دے دتیاں نے، لیکن نہ نبی نال بے وفائی کیتی ہے، نہ قرآن نال بے وفائی کیتی ہے، ٹکڑے سمیہ ہوئی، ٹکڑے سمیہ ہوئی خبیب سولی چڑھ گئے، ٹکڑے سمیہ ہوئی خبیب سولی چڑھ گئے، وفاتی اخیر ہوئی کٹ گئے ہو مر گئے، وفاتی اخیر ہوئی کٹ گئے ہو مر گئے، ہس کے انگاریاں تے، ہس کے انگاریاں تے، ہس کے انگاریاں تے لیٹنا بلال دا، رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا، قابل توجہ جملائے غور کریا جے مسلمانوں، جنہ جنہ تک یو تک دے ہی رہ گئے، جنہ جنہ تک یو تک دے ہی رہ گئے، بھول گئیاں شایاں یا کے قدمہ چ بہ گئے، بھول گئیاں شایاں یا کے قدمہ چ بہ گئے، ثانی نہیں آیا کوئی اس دے کمال دا، رتبہ بلند ویکھو آمنہ دے لال دا، غور کریا جے مسلمانوں، ایک کتاب کتاب ہدایت کتاب انقلاب بن کے آئی ہے، اللہ رب ذوالجلال اپنی مقدس کتاب دے اندر اس قرآن دے بارے اعلان فرما رہے نے، اللہ فرما دینے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا، بابرکت ہے او ذات جن نے فرقان نازل کیتے اپنے بندے دی اوپر تاکہ اے دے ذریعے اللہ دے عذاباں تو ڈرایا جائے اور اللہ دی نعمتاں دی خوش خبری دیتی جائے، کتے اللہ فرما دینے یا ایوہ الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور، اللہ
اللہ فرماتے ہیں اے لوگو تحقیق تاڑے کول نصیحت آ چکی ہے، اے نصیحت تاڑے سینیاں واسطے بہترین شفا بن کے آئی ہے۔ اللہ رب الجلال فرماتے ہیں تاڑے سینیاں واسطے بہترین شفا بنائے، دیکھتے اللہ فرماتے ہیں وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اس قرآن سے شفا بنا کے نازل فرمایا، رحمت بنا کے نازل فرمایا۔ دیکھتے اللہ فرماتے ہیں قُلْ هُوَ لِلَّذِينَ آمَنُوا هُدًى وَشِفَاءٌ، ہدایت شفا بنا کے نازل فرمایا ہے۔ کہتے اللہ فرماتے ہیں کتاب انزلناہ الیک مبارک لیدبروا آیاتہ ولیتذکر اولو الالباب۔ اللہ فرماتے ہیں اس کتاب نو غور کرو امتیو، ایک قرآن ساڑھے واسطے آیا ہے، ایک کتاب انقلاب ہے، اسیت نال اینا مضبوط تعلق بنا لئیے۔ اللہ فرماتے ہیں اس کتاب نو نازل کرن دا مقصد ہے میرے بندے اے دیتے غور کرن، میرے بندے تفکر کرن، تدبر کرن، عقل والے اے دیتے رہنمائی لیمن۔ قرآن دیاں آیتاں تے مکنیاں ہی نہیں، آؤ چند حدیثاں سنا دیاں۔ قرآن کی چیز ہے او میرے مسلمانوں، قرآن عام کوئی کتاب نہ سمجھے آجے۔ جاؤ دنیا کے اندر میں چیلنج کرنا، کوئی دنیا دی کتاب لے کے آؤ جدہ ایک حرف پڑھو تے اللہ 10 نیکیاں دے دے من۔ نہ کوئی آسمانی کتاب ہے، نہ کوئی زمینی کتاب ہے۔ ہاں تورات بھی موجود ہے، خواہ اپنی اصلی شکل دی اندر موجود نہیں۔ ہاں انجیل بھی موجود ہے، خواہ اپنی اصلی شکل دی اندر موجود نہیں۔ زبور بھی کتے ٹوٹی پھوٹی موجود ہے، خواہ اپنی اصلی شکل دی اندر موجود نہیں۔ لیکن کسے بھی آسمانی کتاب یا زمینی کتاب نو اے مقام نہیں ملیا، اے مقام ملے اللہ نے قرآن نو عطا فرمایا ہے۔ بندہ ایک حرف پڑھ دائے اللہ 10 نیکیاں تا کر دیں دینے۔ اور یاد رکھے آجے مسلمانوں اے قرآن جدے بارے ویکھنا اللہ فرما دینے لا تبدیل لکلمات اللہ۔ زبور آئی تبدیل ہو گئی، تورات آئی تے عیسائیاں نے، تورات آئی یہودیاں نے 5 حصیاں کر دیتی، 5 توراتاں بن گئیاں، انجیلاں 4 بن گئیاں۔ لیکن قرآن جیویں نازل ہوئے آج بھی ہوئے موجود، قیامت دیاں دیواراں تک ایویں ہی موجود رہے گا۔ توجہ فرمایا جے مسلمانوں، ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جہاں نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ۔ فرمایا تاڑے وچوں ساریاں تو بہتر ہوئے، جدے کولو کوٹھی ہے او بہتر نہیں، جدے کولو اوتا ہے او بہتر نہیں، جدے اگے پچھے پروٹوکول ہے او بہتر نہیں، جنوں مشارت مل گئی وزارت مل گئی او بہتر نہیں، جنوں صدارت مل گئی او بہتر نہیں، جنوں پیسہ مل گیا او بہتر نہیں۔ فرمایا جڑا قرآن سکھدا ہے، قرآن سکھاندا ہے، تاڑے ساریاں چوں چنگا ہے، تاڑے ساریاں چوں بہتر ہے۔ ایک حدیث نبی پاک دیئے میں خیارکم من تعلم القرآن، تے ایک بخاری دی حدیث میں ان افضلکم من تعلم القرآن وعلمہ۔ تاڑے وچوں افضل ہوئے جنہیں قرآن دا علم جانے آئے تے اگے قرآن دا علم دین دے۔ تے ایک حدیث میں فرمایا اقرأ القرآن فإنہ
یاتی یوم القیامت شفیعا لاصحابی، فرمایا لوگوں قرآن پڑھیا کرو، قرآن پڑھیا کرو، او جوانوں قرآن پڑھیا کرو، قرآن، فرمایا لوگوں قرآن پڑھیا کرو، جڑا بندہ قرآن پڑھ دائے کل قیامت والا دن ہوئے گا، اے قرآن اللہ دے دربار دے اندر او دا سفارشی بن کے آ جائے گا۔ تے کتے نبی پاک دا ایویں فرمانے الصیام والقرآن یشفعانی للعبد یوم القیامہ، اے لوگو روزہ تے قرآن کل قیامت والے دن بندے دی سفارش کرنگے۔ تے کتے نبی پاک دا ایویں فرمانے من سرہو ان یحب اللہ ورسولہ فلیقرأ فی المصحف، فرمایا قرآن مصحف دے اتوں ویک پڑھیا کرو، جڑا بندہ اتوں ویک کے بازوق ہو کے قرآن پاک نو پڑھ دائے، اللہ دے نبی فرما دینے انہوں اللہ دا پیار بھی نصیب ہو جاندہ ہے، انہوں نبی دا پیار بھی نصیب ہو جاندہ ہے۔ دیکھتے نبی پاک دا ایویں فرمانے ان اللہ کا یرفع بہذا الکتاب اقوام ویضع بہ آخرین، فرمایا اس کتاب قرآن پڑھن دی وجہ تو، سنن دی وجہ تو، عمل کرن دی وجہ تو، سینے نہ لگان دی وجہ تو، ایتی اشاعت کرن دی وجہ تو، ایتے غلبے واسطے کردار ادا کرن دی وجہ تو، ایتے کرو رہنمائی لین دی وجہ تو، ایتا علم حاصل کرن دی وجہ تو، اللہ لوگاں نو عزتاں بلندیاں شان و شوکت مقام و مرتبہ عطا فرما دینے۔ فرمایا اینو چھڑ دین دی وجہ تو، اس قرآن دی دوری دی وجہ تو اللہ قومانو فرحاتنو ملکانو ذلت پستی اندر گرا دین دینے۔ اور مسلمانو ایک کتاب ہدایت ساڑے کولے، اساں پھر دنیا اندر جا کے کشکو لے کے سود مگ دے پھرنے آ، ہاں ہاں جدوں کتاب ہدایت نال اساں دو نمبری کیتی، اساں دھوکھا کیتا، ہاں ملک بنایا سی لا الہ الا اللہ دی بنیاد تے، لیکن اے دی پارلیمنٹ دے اندر قرآن نو دخل اندازی کرن دی اجازت نہیں، اسمبلی حال دے اندر قرآن نو دخل اندازی دی اجازت نہیں، کوٹ کچہری دے اندر قرآن نو دخل اندازی دی اجازت نہیں، تیرے فیصلے پنچایت دے اندر قرآن نو دخل اندازی دی اجازت نہیں۔ جی ایسا قرآن علیہ سلوک کیتے تے پھر ویکھو مسلمانوں پھر ذلتاں تے پستیاں سامنے آن گیاں۔ اے جڑا تسی ویندے ہو نا ملک جناب ترقی کر رہے ہیں، اسی پریشان نہیں ہیں، ملک آباد ہے، اے قرآن پڑھیا جا رہے ہیں، تاڑے ورگے قرآن نال پیار کر دے، اس گل دی برکت ہے۔ او میرے مسلمان بھائیوں توجہ فرمایا جے، کتے نبی پاک علیہ السلام نے ایویں فرمایا جیڑا بندہ قرآن پاک دی ایک آیت بھی کسے نو سکھا دیندا ہے، فرمایا کانا لگوں ثوابھا ما تولیت، فرمایا جڑا بندہ کسے نو ایک آیت بھی سکھا دیندہ ہے، جب تک وہ آیت دنیا اندر پڑھی جائے گی انہوں ثواب ہی ملتا رہے گا۔ میرا دل کردہ ہے قرآن دے متعلق حدیثاں دے باپ پڑھ پڑھ کے تانوں سنائیے، ایمان والیو اگر باپ اولاد نو یا ماں اپنی اولاد نو قرآن پڑھائے، استاد شاگرد نو پڑھائے، جڑا بھی پڑھائے او دنیا تو ٹر جائے گا تے اے انہوں اجر و ثواب قبر وچ پینوں بھی ملتا ہی رہے گا۔ ایمان والیو اے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، آؤ قرآن پاک دی تعلیم نو عام کرو، او دنیا دیاں ٹکریاں رہندیاں تے رہ جان، لیکن قرآن نہ روے، اس قرآن نے قبر وچ بھی کم آنا جے، حشر وچ بھی کم آنا جے، اے قرآن او کتاب جے جنہیں جنت وچ بھی تاڑے نال جانا جے۔ ساری کائنات دے امام پیغمبر آمین دلال شاہ امم سلطان مدینہ آقا دو جہاں جنہ دے بارے کسی نے کیا حسن و حسین دے نانے دی نیوں ملتی مثال، سنے
اے وچ وچ شیر بھی اکھے پڑھنے نے کیونکہ شیران دا بھی بڑا ذوق رکھتے ہیں اے لوگ تے ساڈے ایمان دا حصہ ہے۔ نبی پاک فرماندے حسان بن ثابت رضی اللہ عنہ حسان میں تھلے بینا تو میرے ممبر تے بیٹھ کے تے نعت پڑھ۔ کیا بات کیا بات، نبی پاک تھلے سامنے، حسان بن ثابت کہندے سونے محبوب جی تسی تشریف لے آؤ میں اوتھے، فرمایا حسان تو میرے ممبر تے بیٹھ میں تیرے سامنے بہنا۔ کافر ہجو کر دینے، مذاق اڑان دینے، گندے شیر بنا دینے اسلام دے بارے میرے بارے، تو اسلام دے بارے اچھے اچھے شیر پڑھتے نعتاں پڑھ۔ نبی پاک علیہ السلام سامنے بیٹھ حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال، سخنے نبی دے گھرانے دی نہیں ملتی مثال، رب نے نبی دا شان بتایا، رب نے نبی دا شان بتایا، سونے نو معراج کرایا، سونے نو معراج کرایا، فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملتی مثال، فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملتی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال، نبی دی آل تے سب تو خیالی، نبی دی آل تے سب تو خیالی، علی دی اولاد تے سب تو نرالی، علی دی اولاد تے سب تو نرالی، جگ وچ ایسے گھرانے دی، جگ وچ ایسے گھرانے دی نہیں ملتی مثال، حسن و حسین دے نانے دی نہیں ملتی مثال، سخنے نبی دے گھرانے دی نہیں ملتی مثال۔ توجہ فرمایا جے مسلمانوں، غور کریا جے ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال، شاہ امم سلطان مدینہ، آقا تو جہاں، جنہ تے بارے کسی نے بڑی پیاری بات کیتی ہے، چمکے چہرے تے لاٹ نورانی ہے، چمکے چہرے تے لاٹ نورانی ہے، تسے سورج وانگ پیشانی ہے، سونا مکھڑا تے اکھ نورانی ہے، انہاں اکھیاں نو لوڑنا سرمے دی، رب آپی سرما پا چھڑیا، اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا۔ کس نبی دیاں حدیثاں سنا رہے ہیں، میرے عرب شریف تے چن ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکتا، اچھی کو سبحان اللہ، میرے عرب شریف دے چن ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکتا، بلکہ سارے زمانے دے شاعران دا ایڈا سونا خیال نہیں ہو سکتا، او تسانی تے اس کائنات اندر کوئی ماہی دا لال نہیں ہو سکتا، او تسانی تے اس کائنات اندر کوئی مائی دا لال نہیں ہو سکتا، او دی مثال تے یارو ایک پاسے، او دا جوڑ کوئی نہیں، او دی مثال تے یارو ایک پاسے، دوجا پیدا بلال نہیں ہو سکتا،
تے کل قیامت والا دن ہوئے گا. تڑا ذوق پورا ہو گیا انہوں غور کرے آجے. کل قیامت والا دن ہوئے گا. صحیح مسلم دی اندر حدیث ہے, ساری کائنات دے امام پیغمبر آمینہ دلال شاہ امم سلطان مدینہ آقا دو جگہ فرما دینے, جدو بندہ اللہ دے دربار اندر جائے گا, جڑا قرآن پڑھ دے, قرآن یاد کر دے, الماخر بالقرآن مع السفرۃ الکرام البررہ. فرمایا جڑا بندہ قرآن نو تلفظ نال پڑھدا ہے, قرآن نو قاریاں طرح پڑھدا ہے, قرآن نو خوبصورت کر کے پڑھدا ہے, فرمایا کل قیامت والا دن ہوئے گا. اللہ اس بندے نو اپنے معزز فرشتیاں وچ شامل کر لین گے, فرشتیاں دیاں قطاراں اندر کھڑا ہوئے گا. تے جدوں اے حافظ قرآن جتے بارے کسی نے بات کی تھی, اس تے حافظ تے قاری دی کیا شان ہے, اس تے حافظ تے قاری دی کیا شان ہے, جس تے سینے چ اللہ تا قرآن ہے. ایمانداری نال دسیا جے کسی نے 10ویں کلاس دی میتھ یا انگلش حفظ کیتی ہوئے کدے ویکھیا جے کسی اتوں ویکھ کے لیانے پاس ہو جانے انہی گل تھوڑی ہے, وہ بھی لکھاں دے حساب نال فیل ہو گیا. ایسا کسی نے ویکھیا تسی کہ پی ایچ ڈی کرن والا ڈاکٹر انہیں ساری کتاباں زبانی یاد کر لی, یا کسی کی نے طب زبانی یاد کر لی ہے, کوئی نہیں یاد کی تھی. اللہ جانتا ہے قرآن ایسا معجزہ ہے کہ 3 سالاں دے بچے قرآن دے حافظ طریق ہوا ہے. اس بات حضرت امام شافعی رحمہ اللہ نے 9 سال کی عمر وچ قرآن حفظ کیتا. شاہ ولی اللہ محدث دہلوی رحمہ اللہ نے 7 سال دی عمر وچ قرآن حفظ کیتا. حضرت امام بخاری 16 سال دی عمر وچ قرآن دے حافظ سن, ہزاراں حدیثاں دے حافظ سن. اور مامون الرشید دے دربار دے اندر ایک بچہ جدی 4 سال عمر قرآن پڑھدا رکدا ہی نہیں, بھوک لگدی سی رو پیندا سی. حالیہ ہندوستان دے اندر 2 بچیاں نے 6 ماہ چ قرآن حفظ کیتا. اور میرے مسلمان بھائیو ایک قرآن معجزہ ہے, ایک قرآن معجزہ ہے. فرمایا جڑے انہوں پڑھنا چاہتا ہے, یاد کرنا چاہتا ہے, سکھنا چاہتا ہے, وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ, اسی دے واسطے انہوں انتہائی آسان بنا دینا. تو جنہیں پورا قرآن حفظ کیتا انہوں پتہ ہے نیکیاں کنیاں مل دیاں. ایک دن وچ میرے اندازے دے مطابق جو میری تحقیق ہے, جو میں حساب لایا نا, ایک دن دے اندر 50 لاکھ تو زیادہ بچہ جڑا قرآن پاک حفظ کردہ ہے وہ نیکیاں کماندہ ہے ایک دن میں. تو جڑا حفظ کرے, یاد کرے, تو سناوے, تو ساری زندگی پڑھدا رہے, وہ دی کیا بات ہے. قرآن پاک عظیم کتاب ہے. نبی پاک نو قرآن نال بڑا پیار سی. ویکھو نا اللہ نو قرآن پاک نازل کرنا, نبی جتھے موجود ہوندے اوتھے جبریل وحی لے کے آ جاندے. تے نبی غار حرا دی اندر نے, جبریل اوتھے وحی لے کے آئے, قرآن اوتھے نازل ہو رہے آئے. جے نبی مکے دی اندر نے, قرآن اوتھے نازل ہو رہے آئے. جے نبی مدینے دی اندر نے, قرآن اوتھے نازل ہو رہے آئے. جے میرے نبی بدر دی اندر نے, قرآن اوتھے نازل ہو رہے آئے. جے میرے نبی احد دی اندر نے, قرآن اوتھے نازل ہو رہے آئے. جے میرے نبی حنین دی اندر نے, قرآن اوتھے نازل ہو رہے آئے. جے میرے نبی احزاب دی اندر نے, قرآن اوتھے نازل ہو رہے آئے. جے میرے نبی سفرہ دی اندر نے, قرآن اوتھے نازل ہو رہے آئے. جے میرے نبی غاراں دی اندر نے, قرآن اوتھے نازل ہو رہے آئے. جے میرے نبی یاراں دی اندر نے, قرآن اوتھے نازل ہو رہے آئے. میرے نبی قیام دی اندر نے, قرآن اوتھے نازل ہو رہے آئے. جے میرے نبی رکوع دے وچ نے, قرآن اوتھے نازل ہو رہے آئے. جے میرے نبی سجدے وچ نے, قرآن اوتھے نازل ہو رہے آئے. جے میرے نبی ماں عائشہ دے حجرے وچ نے, قرآن اوتھے بھی نازل ہو رہے آئے. قرآن دے نزول دی کیا بات ہے. اللہ تعالیٰ نے یارو کیسا سما ہوئے گا. ایک دن نبی پاک تشریف فرمانے, آپ دے یار بھی بیٹھے, یعنی نبی پاک دے یار بھی موجود نے, فرشتیاں دے سردار بھی موجود نے, خود سرکار بھی موجود. تھوڑی دیر آپ نے نیچے چہرہ انور کیتا, تھوڑی دیر بعد اوپر دیکھیا, صحابہ نو محسوس ہو گیا وہی آ رہی سی, اللہ دی طرفوں پیغام آ رہا سی. آپ نے سر اٹھایا تے آپ نے فرمایا میرے صحابہ ہنے قرآن دی ایک سورت آئی ہے, سورت الکوثر. اللہ فرماندے نے انا آتینا کل کوثر, سونیوں اساں تانوں کوثر دا مالک بنا دیتے. صحابہ نے پوچھا سونیوں کوثر کی ہے؟
آپ نے فرمایا مانا کوثر دا سمجھو کوثر کیے، فرمایا کوثر میرے واسطے قیامت والے دن ایک حوض بنایا جائے گا، بہت بڑا خوبصورت، ٹھنڈا، میٹھا، شاندار، خوشبودار، انسانہ نے دیکھیا ویکھیا تکیا نہیں ہونا، او تے اندر مشروب ہوئے گا، میں اپنے صحابیاں نو اپنے امتیاں نو پلاندا جاواں گا، جنت بھیجدا جاواں گا۔ مولانا محمد عثمان غنی صاحب ماشاءاللہ بڑے خوبصورت مسکراندے ہوئے ماشاءاللہ تشریف لے آئے نے، اللہ انہاں دا آنا قبول فرمائے، اللہ انہاں دا سنانا قبول فرمائے تے تاڑا ساریاں دا سننا قبول فرمائے۔ ہون تسی توجہ کرنی ہے، میری ادھی تقریر ہو گئی ہے، پریشان نہیں ہونا تسی۔ ساری کائنات دے امام پیغمبر امینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جگہ فرما دینے، کل قیامت والا دن ہوئے گا جدوں اے حافظ قرآن تے اے دے والدین اللہ دے دربار دی اندر پیش ہونگے، ادھروں قرآن بھی آ جائے گا، قرآن آکھے گا یا پروردگار عالم انہاں نو معاف کر دے، اللہ فرمان گے اے حافظ قرآن تے او دے والدین تانو معاف کر دیتا، اے قرآن آکھے گا یا پروردگار عالم انہاں نو خوبصورت جبے پہنائے جان، اللہ فرمان گے او میرے فرشتے ہو انہاں نو خوبصورت جبے پہنا دیو، قرآن آکھے گا یا پروردگار عالم انہاں واسطے جنت اعلان کر دیو، اللہ فرمان گے اے حافظ قرآن جا قرآن پڑھدا جا تے جنتیاں سیران کردا جا، جتھے قرآن دا اختتام ہوئے گا اتھے تیرا مقام ہوئے گا۔ مسلمانوں غور کرے آجے توجہ فرمایا جے، والدین پوچھن گے یا باری تعالیٰ سانو اے مقام کیوں ملی ہے، اللہ فرمان گے او میرے بندے تساں میرا قرآن اس قدر و دنال محبت کی تھی، اپنے بچیاں نو قرآن حفظ کروایا ہے، اس وجہ تو آج تانو بھی یہ ہو پروٹوکول ملے آئے، او یار قرآن دیاں گلائیں ایک پاسے بڑیاں دیساں سنا لیاں تانو، بڑیاں ایتاں سنا لیاں تانو، آؤ نا میں اپنی بات مختصر کردہ جاواں، بات اختتام والے لے کے جاواں، ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جہاں دے چند فرمان سنا دے ماں، قرآن تے ایک پاسے قرآن دیاں صورتاں دی بڑی فضیلت ہے، اللہ دے نبی موجود نے، یعنی اللہ دے نبی دے یار بھی موجود نے، فرشتیاں دے سردار بھی موجود نے، خود سرکار بھی موجود نے، صحیح مسلم شریف دی حدیث ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث تے راوی نے، مسلمانوں غور کرے آجے توجہ فرمایا جے، ایک زوردار کھٹکے دی آواز آئیے تے جناب جبریل پوچھن لگے سونے محبوب جی جانتے ہو آواز کس شے دیئے، اللہ دے نبی فرما دینے او جبریل میں نہیں جاندہ آواز کس شے دیئے، اللہ ہی بہتر جاندے، حضرت جبریل فرما دینے سونے محبوب جی اج آسمانہ دا ایک ایسا دروازہ کھلے ہے جڑا آج تو پہلے کدے بھی نہیں کھلیا، اس دروازے دی ذریعے ایک ایسا فرشتہ آ رہا ہے جڑا آج تو پہلے کدے بھی زمین تے نہیں آیا، توجہ کرے آجے مسلمانوں اے فرشتہ بھی میرے نبی دے کول آ گیا ہے، او یار کیسا سما ہوئے گا، او کنے خوش قسمت انسان ہونگے جنہ دی موجودگی دے اندر میرے سونے محبوب کل فرشتے آیا کر دینے، اے فرشتہ آکے سلام پیش کر دے، حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے سامنے آکے کہندے سونے محبوب جی اللہ دی طرفوں آیا ماں، تاڑے واسطے تاڑی امت واسطے دو تحفے لے کے آیا ماں، دو نور لے کے آیا ماں، پہلا نور فاتحۃ الکتاب
سورۃ الفاتحہ تے دوسرے وخواتیم سورۃ البقرہ اے سورۃ البقرہ دیاں آخری دو ایتاں نے جڑا بھی امتی تاڑا پڑھے گا انہوں ہر شے تو کافی ہو جان گیاں تے جڑا جو بھی یہ پڑھ کے اللہ کو ہر جائے ضرورت رکھے گا منگے گا اللہ انہوں عطا فرما دیں گے. اور یار قرآن دیاں سورتاں خزانے نے قرآن دیاں سورتاں تے دولتاں نے اے میں ہیر تے رانچے سن دیو اے میں وارث شاہ نو سن دیو اے میں جناب والا بھلے شاہ نو سن دیو اے میں فلاں نو سن دیو اور مسلمانوں موسیقیاں میوزک سن دیو اے میں جناب تسی ڈرامے تے فلماں ٹک ٹاکراں دے پیچھے لگ کے اپنا پیڑا گرب پہ کر دیو. آؤ میں دعوت فکر دے رہا چھٹو موسیقی سنو قرآن بن جاؤ پکے مسلمان. چھڑو موسیقی سنو قرآن بن جاؤ پکے مسلمان. قرآن جنت دے ول بلاندا قرآن جنت دے ول بلاندا اس دی جو مندا جنت پاندا اس دی جو مندا جنت پاندا. دوزخ دی اگ کولوں بچ کے دوزخ دی اگ کولوں بچ کے جنت جا کے عیش اڑاندا جنت جا کے عیش اڑاندا. اس جئی اور کتاب نہ کوئی اس جئی اور کتاب نہ کوئی اونچائے اس دا شان. چھڈو موسیقی سنو قرآن بن جاؤ پکے مسلمان. تے ساری کائنات امام پیغمبر آمینہ دلال شافی امم سلطان مدینہ آقا دو جہاں فرما دینے جس جگہ تے سورۃ البقرہ پڑھی جائے گی اتھے باطلان دا زور نہیں چلے گا اتھے شیطانان دا زور نہیں چلے گا. اور مسلمانوں کر لڑائیاں فلانے فلانوں آ علم کر دیتا کالا علم کرتا جادو کرتا تویز باتیں. فرمایا جتھے بھی سورۃ البقرہ پڑھی جائے گی اتھے باطل دا زور نہیں چلے گا. جڑا بندہ سورہ بقرہ تے آل عمران پڑھ دے نبی پاک فرما دینے قیامت والا دن ہوئے گا وہ دے واسطے جناب ایک قابل خوشی ہوئے گا. جڑا نہیں پڑھ دو دے واسطے قابل افسوس تے حسرت ہوئے گی. مسلمانوں کو اور کرے آجے فرمایا کل قیامت والا دن ہوئے گا جدو لوگ قبران دی اندروں اٹھن گے لوگ قبران دی اندروں اٹھ کے جدو میدان حشر دے والے جان گے. غور کرے آجے او مسلمانوں نبی پاک فرما دینے کچھ لوگ ایسے بھی ہون گے جنہ دی اوپر انج جھرمٹ ہوئے گا پرندیاں دا یا بادلان دے سائے پانتی طرح سایہ ہوئے گا. اللہ دے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اے لوگ پوچھن تے مجبور ہو جان گے کیڑی چیزیں ساڑھے تے سایہ کرن والی آواز آئے گی. اساں قرآن دیاں دو سورتاں البقرہ تے آل عمران تو سانو دنیا تے پڑھدا رہے آئے اج اساں تیرے تے سایہ کر چھڑے آئے. اللہ دے نبی فرما دینے او لوگو جڑا بندہ سورۃ القاف دیاں پہلیاں 10 ایتاں زبانی یاد کر لیندا ہے. غور کرے آجے جڑا بندہ سورۃ القاف دیاں پہلیاں 10 ایتاں زبانی یاد کر لیندا ہے اللہ انہوں دجال دے فتنے تو محفوظ فرما لین گے. فرمایا جیڑا بندہ سورۃ القاف جمعے والے دن پڑھ دے اگلے جمعے تک نور ہی نور ہو جائے گا. ایک دن اللہ دے نبی فرمان لگے ہے عمر جنہ چیزاں تے سورج تلون دے ساریاں تو پیاری مینوں قرآن دی ایک سورت لگ دیئے. ہر شے تو پیاری قرآن دی ایک سورت لگ دیئے. پھر آپ نے تلاوت فرمائی اِنَّا فتحنا لکا فتحا مبینا. اللہ دے نبی کریم فرمان دے ایک دن غور کرے آجے توجہ کرے آجے آپ تشریف فرمانے ایک بندہ سورہ قل ہو اللہ پہ پڑھ دے قل ہو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ
कुफुवन अहद। अल्लाह दे नबी दे कन्नां विच आवाज़ पै गई। आप फरमाते ने वाजबत वाजबत वाजबत, वाजब हो गई वाजब हो गई वाजब हो गई। लोकां ने पूछया सोनियो की वाजब हो गई? अल्लाह दे नबी फरमाते ने ए सूरा कुल हो अल्लाह पढ़दा पिया है, अल्लाह ने इहदे ते जन्नत वाजब कर दी है। गौर करया जे फरमाया जेड़ा बंदा कुरान दियां आखिरी 3 सूरतां 3 वारी रात नूं सौं लग्या बावुजू होके पढ़दा है, हत्थां ते फूक मार के चेहरे तो शुरू करदा है, जिस्म ते फेर लैंदा है। फरमाया ए बंदा सौ जांदा है, ए बंदा सौ जांदा है, अल्लाह दे फरिश्ते इहदे पहरेदार बन जांदे ने। कुरान दी क्या बात है। आओ मुसलमानों मेरी तकरीर दा आखिरी हिस्सा 2-4 मिनट दा। अल्लाह दे नबी करीम अलैहिस्सलाम ने कुरान किवें पढ़िया किवें सुनिया, जनाब सहाबा ने कुरान किवें पढ़िया ते किवें सुनिया। सारी कायनात दे इमाम पैगंबर जदों कुरान पढ़दे या सुनदे, जदों जहन्नम दा जिक्र आंदा, क़यामत दियां हौलनाकियां दा जिक्र आंदा, आप दी अखियां चों आंसू जारी हो जांदे। जदों रहमत दा जिक्र आंदा आप रुक जांदे, अल्लाह कोलों रहमत मंगदे, आप रुक जांदे, अल्लाह कोलों बख्शिश मंगदे। जदों जन्नत दा जिक्र आंदा आप खुशी दे नाल आंसू बहा के अल्लाह कोलों जन्नत मंगदे। मुसलमानों तवज्जो फरमाया जे, एक दिन आप फरमाते ने मेरे सहाबी अब्दुल्ला बिन मसूद मैनू कुरान ते सुना, बुखारी शरीफ अंदर लिखे है। जदों सहाबी ने कुरान पढ़ना शुरू कीता इस आयत ते पहुंचे ने फकैफ़ इज़ा जिना मिन कुल्लि उम्मतिन बिशहीद। उस दिन की हाल होएगा जिस दिन हर उम्मत एक गवाह बना के ले आंदा जाएगा, यानी क़यामत वाले दिन दा जिक्र है। मेरे नबी दियां अखियां चों आंसू जारी हो गए। अल्लाह दे नबी ना रोए, आप दी मुबारक दाढ़ी आसमान वाले तर हो गई। आप फरमाते ने बस कर दे यार अब्दुल्ला, बस कर दे यार अब्दुल्ला। अल्लाह दे नबी नू सहाबा कहन लगे सोने बुढ़ापा आ गया, दाढ़ी च बाल सफेद आ गए। आप फरमाते ने नहीं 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 मेरे सहाबियों, मैनू कुरान दियां सूरतां ने पुड़ियां कर दिता है, जिन्हां विच हशर दा जिक्र है, कब्र दा जिक्र है, क़यामत दा जिक्र है, जहन्नम दा जिक्र है, असाबां दा जिक्र है, वाइदां दा जिक्र है। ओ मुसलमानों अल्लाह दे नबी फरमांदे मैनू सूरा हूद ने पुड़ियां कर दिता है, वाक़िया ने पुड़ियां कर दिता है। ओ यार तर्जमे नाल पढ़िया करो। एक दिन नबी पाक अलैहिस्सलाम खड़े ने, सही मुस्लिम विच लिखिया है, सारी रात गुजर गई है, इको आयत ही पढ़ते जा रहे ने। तुअज़्ज़िबहुम फ़इन्नहुम इबादुक व इन तग़फ़िर लहुम फ़इन्नका अंतल अज़ीज़ुल हकीम। सारी रात तिलावत एक आयत की थी। जदों फजर दा वक़्त करीब होए जबरील आ गए, आके आखदे ने सोनियो बस कर दे हो, अपने आप नू इन्ना ना रुलाओ ना थकाओ। मुसलमानों गौर करे आजे, नबी पाक ने इंज करके जबरील नू वेखिया, हाथ फैला दिते। आ फरमाते ने रब्बे उम्मती रब्बे उम्मती। जबरील मैं ते अपने रब कोलों अपनी उम्मत दियां खैरां पिया मंगना वा। इन्ना खूबसूरत चेहरियां वास्ते नबी पाक अलैहिस्सलाम ने दुआ की थी सारी सारी रात। ते हजरत जबरील वापस जा कहंदे अल्लाह सोनिया या परवरदिगारे आलम तेरा नबी ते अपनी उम्मत वास्ते दुआवां पिया कर दे। अल्लाह दे नबी कहंदे जबरील जे ए खूबसूरत चेहरे मेरी उम्मत दे लोग कलमा पढ़न वाले जहन्नम दी अग विच चले गए ते मैं मुहम्मद दा की बनेगा। किन्ना गमखार नबी है। अल्लाह फरमाते ने गौर करे जे इन्ना सनुरजिलुका
یردیک فی امتک جبریل میرے سونے نو کہہ دے ہو سونے ہو تسی بس کر دے ہو اینا نہ روو تاڑیاں ایڈیاں پھٹ جاندیاں پنڈلیاں سوج جاندیاں حالو بحال رات گزار دی تھی اپنی امتیاں خیران پہ مانگ دے ہو کل قیامت والا دن ہوئے گا تسی اپنی امت دے بارے جو آنکھو گے اسیوں میں کر دے آگے صحیح مسلم دی حدیث ہے لیکن ایک گلے تھے بھی یاد رکھیا جے بے نماز نو کسی دی سفارش فائدہ نہیں دے وے گی کٹا غمخار نبی ہے او میرے نبی غمخار دیاں کیا باتانے آمینہ پاک دلال دیاں کیا باتانے سارے مل کے کہو سبحان اللہ او میرے نبی غمخار دیاں کیا باتانے آمینہ پاک دلال دیاں کیا باتانے اور بھی بڑے حسین نے میرے محبوبہ حسین نے میرے محبوبہ پر تیرے حسن و جمال دیاں پر تیرے حسن و جمال دیاں کیا باتانے آمینہ پاک دلال دیاں کیا باتانے آمینہ پاک دلال دیاں کیا باتانے ویسے تے تیرے یار نے آلہ آقا جی سب یار نے آلہ آقا جی ویسے تے تیرے یار نے آلہ آقا جی سب یار نے آلہ آقا جی پر تیرے ایک بلال دیاں پر تیرے ایک بلال دیاں کیا باتانے آمینہ پاک دے لال دیاں کیا باتانے تے میرے نبی دی عبادت کی میں دیئے حذیفہ کہندے نے ایک دن میں نال کھڑا ہو گیا وہاں اللہ دے نبی نے سورہ بقرہ بھی پڑھ چھڑی النساء بھی پڑھ چھڑی پھر پچھوں آل عمران بھی پڑھ چھڑی ایک رکعت دی اندر 5 پارے پڑھ دیتے نے جنہ لمبا قیام ہے انہا لمبا رکوع ہے جنہ لمبا رکوع ہے انہا لمبائی نبی پاک دا سجدہ ہے لکھن دشمن بھی تعریفاں لے آکتی ہے یو جئی ہووے ماشاءاللہ تازہ ہو گئے تو ہی سارے ہیں لکھن دشمن بھی تعریفاں لے آکت ہے یو جئی ہووے کٹن راتا مسلے تے کٹن راتا مسلے تے کھلوتیاں پیر سج جامن کٹن راتا مسلے تے کھلوتیاں پیر سج جامن خدا آکھے نہ جاگتنا خدا آکھے نہ جاگتنا عبادت ہے یو جئی ہووے لکھن دشمن بھی تعریفاں لیاقت ہے یو جئی ہووے تے اسی میں قرآن اومے پڑھئے قرآن سن کے پڑھ کے ساڑھی زندگی دی اندر تبدیلی آنی چاہیے ایک قرآن کتاب انقلاب ہے ایک آیت لوگوں نے سنی تے زندگیاں بدل گئیں یار اساں پورا قرآن نماز تراویح اندر سن کے بڑے راضی ہیں یقیناً راضی ہونا چاہیے اساں جی تکمیل قرآن کیتا ہے کیا تکمیل ایمان بھی ہو گئے کیا جتھے جتھے ایمان وچ کمزوری ہے وہ بھی اصلاح ہوئی ہے کہ نہیں
جے قرآن پڑھ کے بھی دھوکا کرنا ہے، قرآن سن کے بھی دھوکا کرنا ہے، قرآن پڑھ سن کے دو نمبریاں فراڈ اور ملاوٹ، جھوٹ چگلی غیبت، چوریاں ڈکیٹیاں، گھر وچ لڑائیاں، آنڈیاں گوانڈیاں نال لڑائیاں، دشمنیاں تے جھگڑے کرنے نے، دل گندے رکھنے نے، پھر قرآن پڑھن دا قرآن سنن دا کوئی فائدہ نہیں۔ قرآن سنو، جیڑا قرآن حکم کردا ہے او منو، جتھے قرآن روک دا ہے اوتھوں رک جاؤ۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔